پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی دی جابرانہ حکومت وچ 5000 تے زیادہ کشمیری اپنے سیاسی نظریات دی وجہ تے غیر قانونی طور دے اتے مختلف بھارتی جیلاں دے اندر بند ہیں۔ مودی حکومت کشمیریوں کو چپ کرانے دے واسطے سخت قوانین دا بے دریغ استعمال کردے ہوئے غیر قانونی نظربندیاں کو اور زیادہ لمبا کر رہا ہے۔ ان نظربنداں وچ کافی سارے حریت رہنما، انسانی حقوق تے کارکن، صحافی، کشمیری نوجوان، طلبہ اور علماء اکرام شامل ہیں، جنہاں کو کالے قوانین، پبلک سیفٹی ایکٹ اور غیر قانونی سرگرمیاں دی روک تھام دے ایکٹ دے تحت غیر قانونی طور دے اتے جیلاں دے اندر بند رکھیا ہوا ہے۔ جموں کشمیر دے اتے غیر قانونی قبضے دی مخالفت اور چیلنج کرنے دی وجہ تے حریت رہنماؤں اور کارکنوں کو انتقام دا نشانہ بنایا جا رہا ہے۔ ایک پاسے غیر قانونی نظربند کشمیری جیلاں وچ قید رکھے ہوئے اور دوسرے پاسے انہاں کو جیل مینیو اور بنیادی طبی سہولت تے بھی محروم رکھیا ہوا ہے۔ فاشسٹ بھارتی حکومت عدالتی احکامات کے باوجود کشمیری سیاسی نظربنداں دی رہائی وچ جان بوجھ کے تاخیر کر رہی ہے۔ کشمیری سیاسی نظربنداں دے اتے مظالم ان دے آزادی دے عزم کو توڑنے دا ایک ذریعہ ہے۔ حریت رہنماواں اور عام کشمیریاں دی غیر قانونی نظربندی مودی حکومت دی انتہا پسند ذہنیت دی عکاسی کر دی ہے، جس دا مقصد کشمیریاں دی آزادی دی خواہش کو دبانا ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ قیدیاں دے حقوق تے متعلق جنیوا کنونشن دی سراسر خلاف ورزی کردا ہے۔ مودی حکومت دے ظالمانہ ہتھ کنڈے کشمیریاں دے آزادی دے عزم کو توڑنے وچ بری طرح ناکام ہو چکے ہیں۔ حریت رہنماواں سن سیاسی رہنماواں اور انسانی حقوق تے کارکناں سمیت تمام نظربنداں دی فوری طور دے اتے رہائی دا مطالبہ کردے ہوئے عالمی برادری تے اپیل کیتی ہے کہ وہ کشمیریوں کو انہاں دا ناقابل تنسیق حق خود ارادیت دوڑنے اور تنازع کشمیر دے پائیدار حل دے واسطے بھارت تے اتے دباؤ پائے۔ ہزاراں کشمیریوں دی غیر قانونی نظربندی دے واسطے بھارت کو پوچھا جانا چاہیے۔ اس معاملے وچ عالمی انسانی حقوق تے اداریاں کو خصوصی طور دے اتے مداخلت کرنی چاہیے۔